بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ست سری اکال دوستو۔ ساڈی اج دی ویڈیو دے وچ اسیں تہانوں دکھان والے آں کبوتر دیاں بہت ہی زیادہ نایاب قسم دیاں نسلاں، خوبصورت قسم دیاں نسلاں کہ جیہڑی شاید تسیں کچھ دوستاں نے پہلی دفعہ ساڈے نال پہلی دفعہ دیکھنی ہے۔ تے دوستو، اج اسیں پہنچ چکے آں دوبارہ توں دوستاں دی فرمائش تے صہیبی بھائی اور علی بھائی دی چھت تے، اور وزٹ کراواں گے تہانوں ایہناں دا اوپر والا جال وی اور نیچے والا کمرہ، جیہدے وچ ایس وقت بچے جیہڑی اوہناں دی پرورش ہو رہی ہے، اور دکھاواں گے دونوں پورشن اور مختلف طرح دے کبوتر اج اسیں دیکھن والے آں۔ بہت ہی مزیدار ویڈیو ہے۔ تے دوستاں دی اگے ریکویسٹ اسیں کرنے آں کہ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تے ساڈے چینل نوں ضرور سبسکرائب کریو، لائک کریو، دوستاں نال شیئر کریو۔ تے اگر تسیں پہلے توں ساڈے سبسکرائبر ہو تے اسیں دل توں تہاڈے شکر گزار آں۔ تے دوستو، آؤ تہانوں مختلف قسم دی اج معلومات دینے آں صہیبی بھائی اور علی بھائی دے کولوں۔ ساڈے علاقے دا اک منیا ہویا ناں کبوتر بازاں دے وچ، اک اپنا مقام اور اپنا انداز ہے ایہناں دا کبوتر پالن دا۔ بہت محبت کردے نیں اپنے پرندیاں نال۔ تے اج اسیں اوہناں دی محبت دا انداز تہانوں دکھان والے آں کہ کس طرح اوہناں نے اک دو تن قسم دے پورشن بنائے دے نیں۔ بیمار علیحدہ نیں اور دوسرے نر علیحدہ نیں، اور جیہڑیاں مادہ نیں اوہ علیحدہ نیں، اور جیہڑے بچیاں والے نیں اوہ علیحدہ نیں، اور اسے طرح ایہناں دی خوراک دے وچ وی فرق ہے۔ تے آؤ فیر اج دی ایہہ مزیدار قسم دی ویڈیو دیکھنے آں اور کبوتر اپنے چھوٹے بچیاں the care کس طرح کردا، اوہناں نوں خوراک کس طرح پہنچاندا ہے، اوہ وی اج اسیں اس ویڈیو دے وچ دیکھاں گے۔ چلو دوستو، ویڈیو سٹارٹ کرنے آں۔ دکھانے آں کہ اوہناں دا کبوتر پالن دا انداز کی ہے اور کی کی احتیاطی تدابیر اوہ کر رہے نیں۔ ایس وقت دوستو، تہاڈی سکرین تے ایہہ چند پیس جیہڑے نیں، ایہہ تھلے چلدے ہوئے، موج مستی کردے ہوئے نظر تہانوں آ رہے نیں۔ تے اسیں پچھاں گے کہ ایہہ علیحدہ علیحدہ پورشن ایہناں نے کس واسطے بنائے دے نیں اور ایہہ جیہڑے اتے پورشن نیں، اوہ کس واسطے نیں اور کیہڑی کیہڑی نسل دے ایہناں کول کبوتر نیں۔ ایہناں کولوں مکمل معلومات لے کے اج اسیں تہاڈی خدمت چ پیش کراں گے۔ تے امید ہے کہ تہانوں ساڈی ویڈیو ضرور پسند آئے گی۔ اگر دوستو ساڈی ویڈیو پسند آئے تے ساڈے چینل نوں ضرور سبسکرائب کرو، لائک کرو تے دوستاں نال شیئر کرو۔ اسیں آئندہ وی تہاڈی خدمت چ جیہڑے کبوتر پالن والے دوست نیں، اوہناں دی ویڈیو شیئر کردے رہواں گے تے ساڈے نال رہیو۔ دوستو، ایہہ صہیب بھائی دا بہت ہی اچھا طریقہ کار ہے ایہہ کبوتر بازی کرن دا۔ ایہہ جیہڑا پورشن ہے، ایہدے وچ ٹوٹلی نر ہوندے جے۔ ایہہ جیہڑا نال پورشن ہے دوسرا، ایہدے وچ ٹوٹلی مادہ نیں۔ تے ایہہ تیسرا پورشن اوہ ہے جیہدے چ بیمار ٹائپ کبوتر نیں۔ تے اسے طرح ہی اتے جڑواں جال اتے وی بنائے دے نیں، تھلیوں کبوتر اوپر وی جا سکدے نیں۔ تے آؤ تہانوں اسیں ایس کھڈے دی ذرا اندر دا منظر دکھانے آں۔ ایہہ دوستو، اوہ کبوتر ہے جیہڑا 6 گھنٹے تقریباً اڈ کے آیا۔ تسیں ایہدا شوق کرو، دیکھو ذرا کہ ایہدی خوبصورتی، اللہ پاک نے کنا کو خوبصورت بنایا ہے۔ ایہہ عید توں بعد تقریباً 4-5 دن توں بعد ایہدے بازی چ حصہ لے رہیا ہے۔ ماشاءاللہ جی۔ ایہدی دہشت دیکھو اور ایہدا سٹائل دیکھو، ایہدا قد دیکھو، مردانگی ایہدے چ ٹپک رہی ہے۔ ایہدی اکھ دیکھو دوستو، شوق کرو۔ ایہہ دوستو ایہدے پیر جے۔ ایس سائیڈ دا پوز لے کے دکھاواں گے تہانوں۔ اسیں کوشش کرنے آں کہ تہانوں ایہناں دے اسیں ہن پر وی دکھانے آں۔ ایہہ دوستو، وزٹ کرو تسیں، شوق پورا کرو۔ واہ، ماشاءاللہ جی، زبردست۔ کیا سوہنی اکھ ہے جی۔ ایہہ تگڑے پلے نیں۔ ایہہ پلا جی۔ زبردست، زبردست۔ کیا اللہ پاک نے ایہنوں خوبصورتی دتی ہے۔ ایہہ اک سائیڈ ہے تے دوسری سائیڈ دکھاؤ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے ایہدے والی بھائی مہر کتھے لگدی ہے جدوں اوہ اڈاندے؟ مہر ایتھے لاندے نیں ڈاکٹر صاحب، ایتھے؟ پوچھل تے، ہاں جی، مونڈھے تے۔ اچھا، اچھا۔ تے 4 دن توں بعد ایہہ ایہدے پیر جی دوستو، ماشاءاللہ، کتنی اللہ پاک نے خوبصورتی دتی۔ ایہہ 4 دن توں بعد ایہہ بازی چ حصہ لے رہیا ہے۔ ہاں جی۔ زبردست۔ دوستو، ایہہ جیہڑا ایہدے نال ہی پٹھا ہے، دائیں سائیڈ تے تہاڈی سکرین تے نظر آ رہیا ہے۔ گولڈن پٹھا۔ گولڈن پٹھا اے ایہہ جیہڑا۔ ایہہ تقریباً کل رات رہیا۔ کل رات ایہہ اڈے آسمان چ ای رہیا۔ سیفی بھائی، کدوں تسیں اڈایا سی؟ پرسوں ایہہ؟ صبح 5:30۔ صبح 5:30 اڈایا سی تے کل آیا 10 وجے۔ کل 10 وجے، یعنی کہ اک پورا دن وی رہیا، پوری رات وی رہیا تے اگلے دن 10 وجے آیا اے۔ ہاں جی، ایہہ پچھلے سال وی ساڈے کول اڈیا۔ گولڈن پٹھا۔ گولڈن پٹھا۔ ایہہ تاں ذرا دوستاں نوں ذرا شوق کراؤ ذرا، ایہدی اکھ دکھاؤ ذرا۔ واہ۔ ایہدی اکھ۔ ایہہ دوستو، ایہدی اکھ جے، شوق پورا کرو۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، کیا خوبصورت چونجھ اے ایہدی۔ ماشاءاللہ۔ ایہہ دکھاؤ ذرا، ایہدے پر دکھاؤ۔ ایہہ دیکھو جی، ایہدے پر۔ واہ۔ ایہنوں کی آکھی دا علی بھائی، ایہہ؟ ایہہ پلا اے جی، ایہہ پلا۔ ہاں جی۔ پلا دیکھو دوستو، ماشاءاللہ۔ دوسرا دکھاؤ۔ ایہہ دوسرا پلا اے۔ ایہہ گولڈن؟ ہاں جی، گولڈن اے، پٹھا گھر دا جی۔ گھر دا پٹھا۔ ایہہ کنی ایہدی عمر ہو گئی تقریباً؟ ایہدی عمر ہو گئی اے جی 2 سال۔ 2 سال۔ دوستو، ایہہ اوہ کبوتر اے جیہڑا اک دن اور اک رات گزار کے ایہہ کل رات رہ گیا سی۔ ہاں جی۔ تے دوسرے دن اگوں 10 وجے صبح آیا اے۔ ماشاءاللہ جی۔ ایہہ دوستو، تسیں دیکھ سکدے او۔ علی بھائی، ایہہ کنی دیر دے نیں؟ ایہہ ڈاکٹر صاحب، ہو گئے ہونے نیں کوئی 15-20 دن دے۔ دوستو، 15 توں 20 دن دے بچے جے تہاڈی اکھاں دے سامنے۔ ایہہ کیہڑی نسل اے؟ ایہہ ساڈے گھر دے نیں بچے۔ ایہہ جوڑا سانوں سیالکوٹوں گفٹ آیا، اوہدے بچے۔ اچھا، ایہہ نسل کیہڑی اے؟ ایہہ تہانوں چیک کرانے آں، ایہی نسل۔ ایہناں دے بچے نیں؟ ہاں جی۔ اچھا۔ تے ایہہ اک بچہ جی۔ ایہہ دوستو، اک بچہ جی، ایہدی وی تقریباً عمر 15-20 دن اے؟ ایہدی عمر تقریباً اوہناں نالوں زیادہ، 10 دن۔ اچھا جی، 20-25 دن دا اے۔ ہاں جی، ایہہ کبوتر جیہدا ایہہ بچہ اے۔ ماشاءاللہ، دیکھو جی، ایہدی چمک دیکھو ایہدی گردن دی۔ دوستو، شوق پورا کرو، ایہدی گردن دی چمک دیکھو تسیں، کوئی رنگ نہیں لگایا دا، صرف لائٹ دی چمک آ رہی اے۔ ایہہ ایہدی اکھ اے۔ ماشاءاللہ جی۔ دیکھو۔ ماشاءاللہ، خوبصورت اکھ اے، زبردست۔ ہاں جی، ایہہ ایہدے پنجے نیں۔ واہ، زبردست، خوبصورت۔ ہاں جی۔ ہور کیہڑے کیہڑے علی بھائی تہاڈے کول بچے جیہڑے نیں، دکھاؤ ذرا دوستاں نوں۔ ایہہ وی بچے جی انڈے نیں؟ ایہہ انڈیاں تے بیٹھے۔ تے ایہہ وی انڈے تے بیٹھے جی؟ ہاں جی، ایہہ وی انڈیاں تے۔ تے علی بھائی، جیہڑے ایہہ تھلے تنکے وغیرہ نیں؟ ایہہ آپے پائے نیں ڈاکٹر صاحب ایہناں نے۔ ایہناں نے خود ای پائے نیں؟ ہاں جی، خود ای ایتھوں۔ ذرا انڈے سانوں، انڈے تے دیکھنا چاہندے آں ذرا انڈا۔ دو انڈے نیں؟ ہاں جی، دو انڈے نیں۔ تے کنے دن تقریباً ہو گئے ایہنوں بیٹھے نیں؟ ایہناں نوں ہو گئے نیں 3-4 دن۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے ایہہ وی انڈے تے؟ ہاں جی، ایہہ وی اے۔ دوستو، تسیں دیکھ سکدے او، ایہہ وی گولڈن کبوتر اے ساڈا۔ اک انڈا ایہدے تھلے جے، تے گولڈن کبوتر جے۔ تے اکھ تسیں دیکھ سکدے او۔ اچھا، ایہہ کیہڑی نسل جے سر؟ ایہہ وی ساڈے گھر دی نسل اے۔ ایہہ وی اک انڈا اے؟ ہاں، نہیں، ایہدے دو۔ اک ای۔ اک انڈا، اچھا۔ ہاں جی۔ اچھا، ایہہ وی تھلے، ماشاءاللہ۔ ایہنے وی انڈے دتے۔ ایہنے وی انڈے ایتھے۔ ایہنے وی انڈے تھلے۔ ایہدے وی تھلے انڈا۔ ہاں، ایہہ بچے نکلے نیں۔ دوستو، اسیں تہانوں ذرا ینگ بیبی دی وزٹ کرانے آں۔ ہاں جی، ایہہ تقریباً 10 دن دے بچے نیں۔ 10 دن دے بیبی جے۔ ہاں جی۔ تے ماشاءاللہ خوبصورت بیبی نیں، صحت مند نیں ماشاءاللہ۔ اوس توں بعد آ جاؤ تسیں، ایہہ ایدھر وی انڈے نیں۔ ایہہ وی دوستو۔ ہاں جی، ہاں جی۔ انڈے۔ ایہہ مادہ جے نر اے؟ نر اے۔ اچھا۔ نر وی بیٹھ the time دیندا اے تے مادہ۔ ایہہ دو بچے نیں۔ ایہہ وی دوستو، تہاڈی سکرین تے 15 کو دن دے آ۔ 10-15 دن توں علی بھائی دس رہے نیں کہ ایہناں نوں جنم ایہناں دا ہو چکا۔ ایہناں دی عمر جیہڑی آ 10 توں 15 دن اے۔ ہاں جی، اک ایہہ دو بچے جی۔ ایہہ جوڑا تے ایہہ بچے نیں۔ اچھا، ایہہ دوستو دونوں بڑے جیہڑے نیں، ایہہ ایہناں دے والدین نیں۔ ٹھیک اے، پرلی سائیڈ تے جیہڑے نیں اوہناں دے بچے نیں۔ ایہہ مادہ اے؟ ایہہ مادہ اے، ایہہ نر اے۔ ایہہ دونوں بچے ایہناں دے نیں۔ ہاں جی۔ ایہہ کنی دیر تقریباً ایس طرح اکٹھے رہندے نیں؟ ایہہ جدوں آپے دانے کھان لگ پین گے، فیر چھڈ دیندے نیں۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ جوڑا دیکھو جی ڈاکٹر صاحب، ایہہ کیہڑی نسل جے ایہناں دا؟ ایہہ جی سپیشل جوڑا ساڈا۔ ہاں جی، دیکھو ماشاءاللہ کبوتر دیکھو، اوہدی بناوٹ دیکھو۔ ماشاءاللہ جی، ایہناں دی جیہڑی اوہ ہاں جی، کلر دیکھو۔ اوہ چال۔ ہاں جی، چال دیکھو۔ اوہ اگے مادی اے۔ ماشاءاللہ دوستو جی، شوق پورا کرو اور دیکھو کہ کیسی کیسی نسل دے کبوتر اج تہانوں میں دکھا رہیا۔ ہاں۔ بچہ نکلیا تو ہتھ وچ۔ ایہہ وی دوستو اک بچہ جی۔ علی بھائی، جیہڑا ایتھے کبوتر بیٹھا سی، اوہدی کوئی نسل ہور لگدی سی۔ ایہہ دوویں بچے بھرا۔ اک ہے، اک ہے۔ ایہدی اکھ کالی ہے۔ بچے نیں نا جی۔ اچھا، بعد چ ایہدی اکھ جیہڑی اوہ ہاں جی، ایہہ جدوں وڈے ہون گے صاف ہو جائے گی۔ اچھا۔ ایہہ دوستو، ایہہ وی اک نسل جے، بہت ہی خوبصورت قسم دی چونج ہے ایہدی۔ ایہدی اکھ وی دیکھ سکدے ہو تسی۔ علی بھائی، اسی ذرا شوق کراں گے، جیہڑے اوہ جوڑا اتے نہیں بیٹھا سپیشل جیہڑا سی۔ ہاں جی۔ سانوں اوہ دکھاؤ، اک ہے بلیک کبوتر سانوں دکھاؤ۔ ایہہ دوستو، بہت ہی خوبصورت قسم دی بناوٹ ہے، اللہ پاک نے۔ ہاں جی، ایہہ پر کٹے نیں؟ بریڈر کبوتر ہے بچیاں والا۔ بچیاں والے، اچھا۔ ہاں جی۔ بہترین بریڈر۔ بہترین۔ ایہہ دیکھو۔ ایہدے پیر جی۔ ایہہ پنجے نیں۔ ماشاءاللہ۔ اکھ دکھاؤ۔ ایہہ دی اکھ۔ زبردست، زبردست، ماشاءاللہ جی۔ ماشاءاللہ۔ دوسری جیہڑی اوہ مادہ ایہدے نال دی؟ ہاں جی۔ اوہ دکھاؤ ذرا۔ ایہہ مادی ایہدے نال۔ ایہہ ایہدا پلا۔ ایہدے وی پلا تسی کٹیا ہویا نا؟ کٹیا۔ دمب وی پچھوں کٹی دی ہے۔ ہاں جی۔ ایہہ بعد فیر پورے ہو جان گے؟ پورے آپے جھڑ گئے۔ کنی دیر تقریباً لگے گی تے ایہہ پورے ہو جان گے؟ ایہہ کوئی 2-3 مہینے لگدے نیں۔ اچھا، اونی دیر تک ایہہ مانوس ہو جان گے نال۔ ایہہ مادی ہے۔ ماشاءاللہ جی۔ اکھ توں لگ رہی ہے کہ مادی ہے۔ ہاں جی۔ زبردست۔ تے ایہہ ساڈا ایتھے اک بلیک سی۔ ایہہ جوڑا ہے ساڈا۔ اچھا۔ ہاں، مینوں اک سین لگ دو ایتھے۔ پچھوں لاندا پیا۔ انڈیاں تے آئی ہے مادی، تاں اوہ ماردا پیا۔ ہاں۔ دوستو، کس طرح نر جیہڑا تسی دیکھ سکدے ہو کہ مادی نوں نال لے کے جا رہیا اگے، کہہ رہیا کہ اگے چلو، کیونکہ ایہہ بچیاں تے آئی دی آ، انڈیاں تے آئی دی۔ ایہہ دیکھو ڈاکٹر صاحب جی۔ اچھا، ایہہ میں کہہ رہیا ہاں کہ ایہہ کیہڑی نسل جی؟ ایہدی وی پلا کٹیا دا سی؟ کٹیا، ایہہ بچیاں دے نیں نا سارے، تاں کٹے نیں۔ جیہڑے بچیاں والے کبوتر اوہدے پلے کٹ دیندے نیں۔ ہاں جی، کٹ اڈن نہ، ہیں؟ اڈن نہ۔ اچھا۔ ایہہ دیکھو یار۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ دوستو، تسی دیکھ سکدے ہو، شوق کرو۔ کنی خوبصورت اللہ پاک نے ایہنوں اکھ دتی دی ہے۔ ایہدی کوئی خوراک وی سپیشل ہوندی ہے جیہڑی بچیاں والے تے دوسرے؟ ہاں جی، ایہناں نوں تھوڑا موٹا دانا، مکس دانا پانا پیندا ہے کہ بچے پل جان۔ ایہہ دوستو، اوہی کبوتر جیہڑا تہانوں دکھایا ہن، خوبصورت کبوتر ہے۔ اچھا، چوگا۔ ایہہ دوستو، تسی دیکھ سکدے ہو چوگا دین دا انداز، کہ چوگا کبوتر کس طرح دیندا اپنے بچے نوں۔ ساڈی وجہ نال تھوڑی ڈسٹرب ہو گئی ہے۔ ہاں جی۔ اسی تہانوں دکھانے آں کہ کس طرح چوگا لیندا ہے، چوگا۔ ایہہ ہن تہانوں میں شوق کرانے آں اک جوڑے دا اچھے دا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ دیکھو جی، ایہہ بانکی مادی ہے۔ دوستو، ایہہ بانکی مادی دس رہے نیں علی بھائی۔ ہاں جی۔ پلا کٹیا ایہدا وی؟ ایہدا وی کٹیا۔ ایہدے بچے وی ہن؟ نہیں، ایہہ ہن جوڑا لایا ایہدا۔ ایہہ دیکھو جی، ایہدی اکھ، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ دوستو، شوق کرو اور اجے دیکھو ذرا اکھ۔ ہاں۔ تھوڑی لالگی ہے۔ لالگی ہے ہی نہیں ہے۔ آہو، تھوڑی جیہی اوہ ہے ہی ہے۔ اچھا، اوہ پیر وی دکھاؤ ایہدے۔ ایہہ دیکھو جی، ایہہ دے پنجے۔ ماشاءاللہ۔ دوستو، دیکھ سکدے ہو تسی سکرین دے سامنے تہانوں اج میں کیسے خوبصورت قسم دے جانور دکھائے نیں۔ ایہہ ایہدے نال نر لگا۔ ایہہ جیہڑی مادی تسی ویکھی ہے، ایہہ اوہدے نال نر لگا جی۔ ہاں جی، ایہہ۔ دکھاؤ پلا ذرا۔ ایہہ پلا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی۔ زبردست۔ نر۔ زبردست۔ پورا فل پنجا تے۔ ہاں جی۔ منڈا وی صحیح ہے تے۔ ایہہ پنجے نیں ایہدے۔ زبردست۔ ایہہ اک نمبر دی کڑی پائی اے۔ اک نمبر دی کڑی پائی دی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اکھ دکھاؤ۔ واہ۔ میرا علی بھائی، بہت خوشی ہوئی اپنا اج دیکھ کے، کیونکہ ایڈی بریکی نال کبوتر میں پہلی دفعہ دیکھے نیں۔ ہاں جی۔ اور امید اے کہ ساڈے دیکھن والے دوستاں نوں وی پسند آن گے، اور جیہڑے لوک ایہدی شوق رکھدے نیں، اوہ لازمی ساڈے نال رابطہ کرن گے۔ اچھا، ایہہ دوستو، تسیں دیکھ سکدے او ایہناں دی موج مستی، بہت خوبصورت انداز۔ جیہڑا شوق کرانے آں جی۔ جی، جی۔ سپیشل جوڑا ساڈا۔ جی۔ ایہہ وی بانکا کبوتر اے۔ بانکا؟ ہاں جی۔ دوستو، دیکھ سکدے او اپنی سکرین تے تسیں کہ بانکا کبوتر تہانوں علی بھائی دکھا رہے نیں۔ ایہہ پلا اے۔ ایہہ پلا جی۔ ٹھیک اے۔ ہاں جی۔ ایہہ دیکھو، ایہہ ایہدے پنجے نیں۔ ایہہ ایہدے پنجے جی۔ کبوتر۔ زبردست۔ تے ایہہ دوستو، ایہدی اکھ۔ ایہہ کبوتر دی اکھ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خوبصورت، بہت ہی خوبصورت، بیوٹیفل جی۔ اچھا تاں دوستو، تسیں پہلے کبوتر دیکھیا، ایہہ اوہدے نال مادی لگی جے۔ ہاں جی، ایہہ وی وڈی مادی۔ ایہدا کنٹراسٹ تسیں خود دیکھ سکدے او۔ بچیاں والی۔ ایہہ بچیاں والی اے؟ ہاں، وڈی مادی بریڈر۔ ماشاءاللہ۔ ایہدے پر وی کٹے نیں۔ ایہدے پر وی کٹے۔ پر شر۔ ایہہ دوستو، ایہدے پنجے نیں، پیر۔ سکرین تے۔ ماشاءاللہ۔ اکھ دکھاؤ۔ ایہہ وی اکھ مادی۔ زبردست۔ علی بھائی، دیکھیا جائے، دیکھو کتنی خوبصورتی اے ایہہ۔ ہاں جی۔ گولڈن ایہہ۔ ایہہ شائن ہوندی اے ہر کبوتر دی اپنی اپنی۔ نسل چ، جیہڑا اپنی نسل چ ہوئے گا۔ اوہ اللہ پاک نے خوبصورتی علیحدہ ہی پا تی اے۔ ہاں جی۔ ایہہ دوستو، تسیں دیکھ سکدے او۔ ایہہ مادی۔ مادی۔ ایہہ اسیں زوم کر کے تہانوں دکھا رہے جی۔ امید اے کہ تسیں صحیح شوق کر رہے او۔ چھڈو۔ ایہہ لو سر۔ کیا کبوتر اے ساڈا سپیشل۔ ایہہ سپیشل اے؟ ہاں جی۔ ایہہ کیہڑی نسل جی؟ موتیاں والا کبوتر اے، گولڈ۔ موتیاں والا؟ ہاں جی۔ دوستو، دیکھو کیسی کیسی نسل دے، اک ہی چھت توں تہانوں کنی نسل دے کبوتر اج میں دکھا تے نیں۔ تے ایہدی اکھ دا شوق کرو۔ ایہدی اکھ دا شوق کرو۔ دیکھو کبوتر۔ واہ، ماشاءاللہ، زبردست۔ دکھاؤ ذرا، پلا وی تاں دکھاؤ۔ ایہہ پر نیں ایہدے۔ ہاں جی۔ کٹے نیں۔ کٹے۔ ایس دی کبوتر دے پر دا پتہ نہیں لگدا، کٹے ہون۔ کٹے ہون تے فیر اوہ جیہڑا اصل چ جانن والا اوہ پہچان لیندا۔ ہاں جی، آہ بالکل، جیہڑے شکاری بندے نیں، انجان بندہ اوہ پلے دا وی پتہ لگ جاندا کہ ایہہ کبوتر دے، ایہہ پیر اوہنے ایسا نظر دیکھنی کہ ساڈے دوستاں نوں پتہ چل جانا بھئی ایہہ کی کوالٹی ایہدی اے۔ ماشاءاللہ جی۔ ایہہ پنجے نیں تے پیر نیں، بالکل خشک۔ ایہہ ایہدی اکھ۔ دوستو، دیکھو، شوق کرو، کنے کنے خوبصورت اج تہانوں پرندے دیکھن نوں ملے نیں۔ تہانوں دکھان والے سی۔ تے علی بھائی، تہانوں دسو ذرا، ایہدی ڈیفینیشن دسو ذرا کہ ایہدی ایہہ جی اگے تہانوں اوہ جوڑا اک دکھایا لاہور والا گفٹ۔ ہاں، ہاں۔ ایہہ اوہدا ہی پٹھا اے۔ اچھا، ایہہ تسیں خود ایتھے بچہ پیدا ہویا تہاڈے کول، ہیں؟ بالکل۔ ایہہ دیکھو۔ کیہڑی نسل جی؟ زاغ نیں، ایہہ زاغ نیں۔ واہ، زبردست قسم دی، باز اگلا اکھ جے چنگی۔ دیکھو، ایہہ ایہدی اکھ اے۔ کھچو ذرا تھلے، تھلے والا ماس۔ اکھ پوری کھولو، ہاں، ماس کھچو۔ ہاں۔ دکھاؤ مجھے پلا ذرا۔ ایہہ ایہدا پلا۔ ایہہ بچہ جے، ہیں؟ ہاں جی، جوان ہو گیا پورا؟ پٹھا ہن پٹھا پورا۔ تیار ہو گیا، کبوتر بن گیا۔ یعنی کہ ایہہ بریڈنگ دے کم آ ایہہ ہن دوسرے سال چ پے گیا۔ دوسرے سال چ، ماشاءاللہ۔ ہاں جی۔ ایہہ دوستو، ایہدا پلا جی، شوق کرو ذرا۔ اپنی اکھ نال دیکھو، شکاری اکھ نال۔ ایہہ ایہدے نیں۔ ایہہ ایہدے پیر جی۔ ایہدی مادہ دکھاؤ۔ ایہہ دیکھو، ایہہ چھڈ کے تہانوں۔ ایہہ دوستو، ایہدی چال اے۔ ماشاءاللہ جی۔ جیہڑا نر چھڈیا۔ اچھا، ایہہ اوہدی مادہ جیہڑا۔ ہاں جی، ایہہ دیکھو، ایہہ ایہدا پلا اے۔ ایہہ ایہدا پلا اے۔ ایہہ پلا ایہدا۔ زبردست، زبردست۔ ماشاءاللہ۔ ایہہ دوسری سائیڈ دا۔ ایہہ دوسری سائیڈ۔ کٹے نیں، بچیاں والے نیں نا بریڈر، ایہہ ایہدے پنجے نیں۔ بس سوہنے پنجے نیں۔ اور ایہہ مادی دی اکھ اے۔ ہاں، اکھ تے لگ رہی اے مادی، ہیں؟ ہاں جی۔ ایہہ جوڑا ماشاءاللہ اسیں لایا۔ ماشاءاللہ جی، انشاءاللہ۔ ایہہ تہاڈے کول اک منفرد قسم دا اک ہاں جی، ایہہ زاغ جوڑا اے ساڈا۔ زاغ۔ زاغ، کالے زاغ ہوندے نیں۔ کالے زاغ۔ ہاں جی۔ دوست دیکھ سکدے نیں، شوق کرن۔ باقی ایہناں دا اسیں رزلٹ نہیں لیا، نواں جوڑا اے۔ ہن اسیں تہانوں دکھاواں گے۔ ایہہ بٹیرا کبوتر اے جی ساڈا۔ بٹیرا کبوتر۔ ہاں جی، بٹیرا کراس چ۔ اچھا۔ ہاں جی۔ بٹیرے the cross ہوئے دا؟ کراس ہویا بٹیرے کبوتراں، بٹیری نسل اک سیالکوٹی۔ اچھا، بٹیری کبوتراں دی نسل اے اک سیالکوٹ۔ اچھا۔ ایہہ دیکھو۔ ماشاءاللہ۔ ایہہ ایہدے پر نیں۔ ایہہ دم اے۔ ہاں جی۔ ایہدی دم نہیں کٹی اے؟ دم نہیں۔ ایہہ دوستو، پنجے۔ پنجے دے۔ زبردست۔ بہت وڈی ہڈی دا کبوتر اے۔ تے ایہہ کبوتر اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہدا ناں کی دسیا جی؟ بٹیرا کبوتر اے؟ بٹیریاں چوں کراس کرایا کبوتر، بچیاں لئی بنایا وڈا۔ اچھا۔ علی بھائی دس رہے نیں کہ ایہہ کبوتر دی بٹیرے دی خاصیت دیکھو تسیں، کلر دیکھو۔ ماشاءاللہ، واہ۔ اک اک کبوتر قیمتی اور نایاب۔ اج تہانوں اسیں انشاءاللہ وزٹ کرائی اے سیوی بھائی دے اور علی بھائی دے۔ ایہہ ساڈا اک نمبر جوڑا تہانوں دکھانا۔ جال دی۔ ماشاءاللہ، چینا کبوتر اے۔ ایہہ دوستو، ایس وقت تہاڈی سکرین تے چینا کبوتر اے۔ ایہدے پلے دیکھو۔ ایہہ ایہدا پلا جی، بولو۔ ایہدے پلے دیکھو جی، پلے دا شوق کرو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہاں جی۔ ایہہ دوسری سائیڈ۔ دوسری سائیڈ۔ ٹھیک اے۔ ایہدے پلے دا شوق کرو۔ ایہدے پنجے دیکھو۔ ایہدے پنجے۔ پرانا کبوتر اے، کوئی 8-10 سال ساڈا پرانا۔ 8-10 سال ایہدی عمر ہو گئی۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے ایہہ کوئی بریڈر کبوتر اے بچیاں والا۔ بچیاں والا۔ ہاں جی۔ آپ وی بہت اڈیا اے۔ اچھا، پہلے ایہہ اڈیا وی اے؟ ہاں جی، اور ایہدی اکھ۔ ماشاءاللہ جی، اکھ دیکھو دوستو، شوق کرو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، سوہنی اکھ، اور لگدا نہیں اے کہ نا ایہدی عمر اینی ہو گئی اے۔ ہاں جی۔ ایہہ کبوتر اے، دیکھو تے چھڈ۔ دیکھو دوستو، چال، خوبصورت چال، نخرہ۔ ایہہ ایہدے نال مادہ لائی اے۔ ایہہ دیکھو۔ ایہہ دوستو، اسے کبوتر نال ایہہ مادہ لگائی دی اے۔ ہاں جی، ایہہ پلا ایہدا۔ ایہدا پلا جی۔ ایہہ تسیں ہائٹ توں اندازہ لگا سکدے او کہ کنا ایہدے تے ورک ہویا دا اے۔ بالکل۔ ہن اصل چ آہی گل اے۔ دوسری سائیڈ۔ ٹھیک۔ تے ایہہ ایہدی اکھ۔ ایہہ ایہدی اکھ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ زبردست۔ پیر دکھاؤ ذرا جی۔ ایہہ دوستو، پیر دیکھو، شوق پورا کرو۔ ایہہ کنے نمبر کڑی پائی دی جی؟ ایہہ رنگ پائی اے پہلے دی جنہاں کول، سانوں ایہہ وی گفٹ آیا کتوں۔ گفٹ آیا دا، اچھا۔ ہاں جی۔ زبردست جی، بہترین گفٹ اے۔ تے بریڈنگ واسطے۔ چھڈو ذرا ایہنوں۔ تے ایہہ دیکھو۔ ایہہ دوستو دیکھ سکدے او نخرہ، چال۔ اور اج تہانوں کتنے اسیں قیمتی اور نایاب قسم دے پرندے دکھائے نیں۔ تے اسیں علی بھائی دا شکریہ ادا کراں گے کہ اوہناں نے سانوں ٹائم دتا۔ اور اسیں ایہناں نوں اپریشیٹ کرنے آں کہ بہت ہی، اگر ہزاراں چوں نہیں تے سوواں چوں اک نمبر تے ایہناں دا جال اے۔ انشاءاللہ اسیں امید رکھنے آں کہ جدوں ایہہ 3-4 دن بعد بازی لگان گے اور ایہناں نوں انشاءاللہ رزلٹ وی ملے گا، جس طرح ایہہ ورک کر رہے نیں، جس طرح ایہہ محنت کر رہے نیں ایہناں پرندیاں تے۔ تے ساڈی دعا اے کہ اللہ پاک ایہناں نوں کامیاب کرے۔ بہت شکریہ علی بھائی، اللہ پاک خوش رکھے تہانوں۔ مہربانی، thank you. مہربانی۔